اے بھائی جان، اے چیک کر لو کہ بھئی جیہڑا جی نا ویاہ ویاہ تسی لوک رولا پاندے نا، ویاہ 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 کر کے اے کم کرنے پیندے۔ اے تک لو انڈے چھلے جے، اے تک لو روٹیاں پکائیاں جے، اے گوبھی والا پراٹھا بنایا جے، سمجھ لگی جے، اے دودھ پتی بنائی جے۔ اے تکو تسی، اے سارے کم کرنے پیندے جے۔ جے تے تسی ایگری ہو نا بھئی میں کم کر لاں گا، تے فیر تسی دل کھول کے جیہڑا نا ویاہ کرو، نہیں تے جیہڑا جے نا چپ کر کے سکون کرو، چل کرو، تے نہ اینا اچھلو کہ ویاہ ویاہ ویاہ۔ کجھ نہیں پیا، اے پیا جے سارا کجھ ہے۔ اے تک لو انڈے ابالنے پیندے جے، دودھ پتیاں وی نال، نال روٹیاں وی، کم کاج وی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے جسلے کوارے ساں، بیڈ چ بیٹھے ہوندے ساں سکون ماحول وچ، تے اماں ہن ناشتہ لیا کے دیندی سی، "پتر اے کھا لے۔" اسی اساں واہ ہی کہ تو بڑا ماحول ہے، پر ہن پتہ لگا کہ بھئی جیہڑا نا زندگی اوہی اچھی جیہڑی شادی توں بغیر ہووے۔ اوئے ہوئے مترو، اے تک لو نال جیہڑا جے بچیاں واسطے تے اے جیہڑا جے شکر تے نال گھیو، ہر کم کرنا پیندا ہے۔ ہتھ وی سڑ گیا سویرے دا میرا۔ تے تساں نوں ساریاں نوں رولا پیا جی، اساں ویاہ کرنا ہے، اساں ویاہ کرنا ہے۔ میں ہے تہانوں اک وار آگاہی دے دیاں کہ انہاں ویاہواں والے چکراں شکراں چ نہ پوو تے جناب سکون کر کے چل کرو، چل کرو تے جیہڑا جے نا زندگی نوں انجوائے کرو، کیونکہ شادی کر کے پھنس گیا یار، اچھا خاصا تھا کنوارا۔ ایہہ گانا سنیا جی نا، ایہہ صحیح جے بالکل۔ اے ماموں پاکستانی تک لو کہ ماموں پاکستانی کیہڑے کیہڑے کم سویرے سویرے کر رہے نیں، تے کم اساں کدی زندگی چ نہیں سن کیتے۔ تے باقی جے ویڈیو پسند آئے جے تے ایہدے توں مت لوو تے اینوں وائرل کرو کہ ہور لوکاں تک وی اویئرنیس پہنچ جائے۔ لو you ہو گیا، میں ناشتے توں لیٹ ہو گیا نا تے فیر کم خراب ہو جانا۔